मैं आपका भाई हाफिज हमदाई यासीन यजदानी आपसे मुखातिब हूँ YouTube पर हर नई वीडियो देखने के लिए, खुसूसन मेरे नए नए बयानात और खुतबात जुमातुल मुबारक सुनने के लिए और तमाम उलमाए किराम की तकरीर सुनने के लिए SNCD शॉर्ट क्लिप के चैनल को सब्सक्राइब कीजिए और साथ ही बेल के आइकॉन पर क्लिक कीजिए ताकि हर नई आने वाली वीडियो आप तक आसानी से पहुंच जाए। और इस चैनल का लिंक नीचे डिस्क्रिप्शन में मौजूद है। और इसके अलावा हर प्रोग्राम लाइव सुनने के लिए, लाइव देखने के लिए फेसबुक पर SNCD सेंटर के पेज को लाइक कीजिए। जज़ाकुमुल्लाहु तआला। अल्हम्दुलिल्लाहि नहमदुहु वनस्ताइनुहु वनस्ताफिर वनुमिनु बिही वनतवक्कलु अलैह وَنَعُوذُ بِاللَّهِ مِنْ شُرُورِ أَنْفُسِنَا وَمِنْ سَيِّئَاتِ أَعْمَالِنَا مَنْ يَهْدِهِ اللَّهُ فَلَا مُضِلَّ لَهُ وَمَنْ يُضْلِلْ فَلَا هَادِيَ لَهُ وأشهد أن لا إله إلا الله وحده وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل
كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وسارعوا إلى مغفرة من ربكم وجنة عرضها السماوات والأرض أعدت للمتقين ہر قسم دی حمد و ثنا تعریفات تمجیدات تسبیحات ورد و وظائف حمدہ سناوہ اللہ رب رحمان واسطے بے شمار لا تعداد انگنت درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء شفیع المذنبین رحمت للعالمین آقا دو جہاں جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے صاحب و بزرگ و عزیز ساتھیو اللہ پاک دا بڑا احسان ہے اس مالک دا بڑا احسان ہے کہ اس مالک نے سانو اے رمضان المبارک دا تیسرا خطبہ جمعۃ المبارک سنن سنان دی توفیق بخشی ہے حضرات ذی وقار اشتہارات دے ذریعے تہانو اے علم ہے کہ اج دا عنوان توبہ و استغفار امام کائنات علیہ السلام نے فرمایا کل بنی آدم خطاؤن آدم دی ساری اولاد غلطی دا ایک پتل ہے اور تہاڈے وچوں سب تو افضل سب تو اعلی خطاواں کرن والا ہووے جیڑا گناہ کرن تو بعد خطا کرن تو بعد اپنے رب دے حضور توبہ کر دے غلطیاں کرن تو بعد اپنے رب دے در تے آ جاندے کہ پروردگار نو راضی کر لواں کہ جے انج نانا ہوئے او مالک مینوں عذاب دے وچ مبتلا فرما دے وے
حضرات زی وقار، اج دا مسلمان، اج دا مومن بڑے زیادہ گناہاں دے اندر مبتلا ہے۔ او مسلمان اینا گناہاں دے بوجھ نوں محسوس ہی نہیں کردا، کہ اللہ ذوالجلال والاکرام تو علاوہ کسے ہور نو حاجت روا، مشکل کشا، بگڑیاں بنانے والا مند ہے۔ نظر و نیاز پروردگار دو عالم تو علاوہ کسے ہور دے دیندا ہے؟ اور کتنے ہی ایسے گناہ نے کہ جس نو اج دا انسان، اج دا مسلمان اپنی زندگی دے اندر گناہ تصور ہی نہیں کرتا۔ دن دے اندر پتہ نہیں کتنے جھوٹ بول دے، انو احساس بھی نہیں کہ اے جھوٹ بولن دی سزا مینو کی ملنی ہے۔ دن دے اندر کنیاں غیبتاں کر دے، پروردگار دو عالم دیاں گستاخیاں، رب العالمین دیاں نافرمانیاں۔ حضرات زی وقار، اج دے اس عظیم شان خطبہ جمعۃ المبارک دے اندر میں جو کچھ بیان کراں اور تساں احباب جو کچھ سماعت فرماؤ، اللہ دے حضور دعا ہے کہ اللہ سن سنا کے عمل پیرا ہونے دی توفیق عطا فرمائے۔ حضرات زی وقار، اللہ ذوالجلال والاکرام دے قرآن دا چوتھا سپارا ہے۔ آئیے رمضان المبارک دے پر رحمت مہینے دے اندر، پر رحمت برکتاں والے مہینے دے اندر، رمضان المبارک دی تیسرے خطبہ جمعۃ المبارک دے اندر قرآن سن دے جایا جی، تے اپنے سینے انو منور کر دے جایا جی۔ آواز آدی ہے، اللہ فرمان دے نے، وَسَارِ او الٰی مَغْفِرَةٍ مِّن رَّبِّكُمْ وَجَنَّةٍ عَرْضُهَا السَّمَاوَاتُ وَالْأَرْضُ اُعِدَّتْ لِلْمُتَّقِينَ۔ اللہ فرمان دے نے، اے میرے محبوب پیغمبر علیہ السلام جی، اینا لوگاں نو اعلان فرما دیو، اینا لوگاں نو آرڈر فرما دیو۔ جی جی رب العالمین جی، کی آرڈر ہے؟ فرمایا وَسَارِ او الٰی مَغْفِرَةٍ مِّن رَّبِّكُمْ وَجَنَّةٍ عَرْضُهَا السَّمَاوَاتُ وَالْأَرْضُ اُعِدَّتْ لِلْمُتَّقِينَ۔ اللہ فرماندے نے، سونے محبوبہ اینا لوگاں نو اعلان فرما دیو، وَسَارِ او جلدی کرو، دوڑ کے جاؤ، الٰی مغفرت من ربکم اپنے رب دی مغفرت دی طرف دوڑ کے جاؤ، اپنے پروردگار دی مغفرت دی طرف دوڑ کے جاؤ۔ وَجَنَّةٍ عَرْضُهَا السَّمَاوَاتُ وَالْأَرْضُ اور جنت دی طرف دوڑ کے جاؤ۔ کیڑی جنت؟ ارزو حس سماوات والارزو، جدا فاصلہ زمین تے آسمان دے درمیان جنا فاصلہ ہے، پروردگار دو عالم نے ان دی وسط اس تو بھی زیادہ بنا دیتی ہے۔
اور اے جنت بنائی کن لوگاں واسطے او عدت للمتقین پروردگار دو عالم نے اس جنت نو متقین دے واسطے تیار فرمایا ہے تقوی اختیار کرن والیاں واسطے تیار فرمایا ہے نا آئیے ذرا پروردگار دو عالم خود اعلان فرما رہے نے آجا بندیا میری طرف آجا آجا نا میری مغفرت دی طرف آجا میری رحمت دی طرف آجا اللہ دے قرآن دا دوسرا مقام ہے 28 سپارہ سورت تحریم فرمایا یا ایوہ الذین آمنو توبو الاللہ توبت نسوہا عسا ربکم ایو کفرانکم سیئاتکم ویدخلکم جنات تجری من تحتها الانہار فرمایا اے ایمان دا دعویٰ کرنے والو اے ایمان والو توبو الاللہ توبت نسوہا توبہ کرو نہ توبہ کرو الاللہ توبت نسوہا اپنے پروردگار دے در تے آ کر کے توبہ کر لو عسا ربکم ایکفر عنکم سیئاتکم او وقت دور نہیں ان قریب تہاڈا پروردگار تہاڈے تو برائیاں نو دور کر دے وے گا ویدخلکم جنات تجری من تحتها الانہار اور تہانوں جنت دا داخلہ عطا کر دے وے گا او جنت وی کیڑی جنت ہے جدے تھلے دودھ دیاں نہراں پیاں چل دیاں نے جدے تھلے شراب طہور دیاں نہراں پیاں چل دیاں نے او جدے تھلے پانی دیاں نہراں چل دیاں نے پیاں حضرات آئیے نظر آؤ اپنے رب دے در تے آ جاؤ اپنے پروردگار دے در تے آ جاؤ تے توبہ کر لو اپنے گناہوں دیاں معافیاں منگ لو نا امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم تشریف فرمانے ایک آن والا میرے پاک پیغمبر دا صحابی آیا ہے ایک بڑھا جا بابا میرے آقا دے کول آیا ہے آگے عرضاں کر دے سونے محبوبا سونے گناہ کر کر کے بڑھا ہو گیا ماں گناہ کر کر کے ہڈیاں کمزور ہو گئیاں نے گناہ کر کر کے بڑھا ہو گیا اتنے گناہ کر لینے سونے ہمیں بوبا ان میرا دل کر دے پروردگار دے در تے آکے توبہ کر لواں آقا جی سونے ہمیں بوبا سونے ہم پیغمبر آئے اے تیری شاد فرماؤنا اللہ میری توبہ قبول کرے گا کہ نہیں اللہ میں نو معاف کرے گا کہ نہیں امام کائنات فرمان دینے آن والے اب بزرگا میری گل سن لے امام کائنات فرمان دینے کیا تو اللہ نو ایک من نائے کیا تو پروردگار نو ایک من نائے جی جی سونے آن میں اللہ نو ایک من نائے اللہ تو علاوہ کسے نو معبود نہیں مندہ اللہ تو علاوہ کسے نو مشکل کشا حاجت روا بگڑیاں بنانے والے اللہ نہیں مندہ فرمایا آن والے میری رسالت نو تسلیم کرنا ہے میری رسالت نو مننا ہے جی جی سونے محبوبا تو ہاڈی رسالت نو بھی مننا آقا فرماندے نے اس گل دا وعدہ کرنا ہے کہ اج تو بعد کوئی غلطی نہیں کرے گا اج تو بعد کوئی گناہ نہیں کرے گا اج تو بعد پروردگار دیاں نافرمانیاں نہیں کرے گا جی جی سونے محبوبا میں
मैं तौबा कर लईए सच्चे दिल नाल सिदके दिल नाल तौबा कर लईए अज तो बाद मैं परवरदिगार दी कोई ना फरमानी नहीं करांगा परवरदिगार दो आलम दिया ना फरमानियां नहीं करांगा आका जी परवरदिगार दी ना फरमानी कोई नहीं करांगा ओ गाजी रोड वाले ओ मुसनद अहमद दी रवायत है आका फरमांदे ने आन वाले आ जा चला जा जा चला जा परवरदिगार ने तेरी तौबा कबूल कर ली है अज तो बाद अगर तू कोई गुनाह ना करे परवरदिगार ने तेनू जन्नत दा दाखला ता कर दिता हजरात सिदके दिल नाल तौबा करनी है जेड़े गुनाह हो गए ने जेड़ियां गलतियां हो गई ने परवरदिगार दियां नाफरमानियां हो गई ने कोली या फेली आमीना दे लाल दियां नाफरमानियां हो गई ने आ जा ना अपने रब दे दर ते आ जा ते तौबा कर लै अपने गुनाहां दियां माफियां मंग लै परवरदिगार ते हर वक्त तेरा इंतजार करदा कदों मेरा बंदा मेरे दर ते आए कदों मेरा बंदा मेरे दर ते आए ते मैं ओनू माफ कर देवा अल्लाह ते खुद आवाज़ा लगांदे ने हल मिम मुस्तशफिकिल हल मिम मुस्तरजिकिल है वे कोई तुहाडे विचों मेरे कोलो रिजक तलब करन वाला है वे कोई तुहाडे विचों मेरे कोलो औलाद मंगन वाला नेक ते साले औलाद दा मुतालबा करन वाला ओए है वे कोई तुहाडे विचों मेरे कोलो अपने गुनाहां दियां माफियां मंगन वाला आ जाओ ना मेरे दर ते आ जाओ परवरदिगार मैं तुहाडा परवरदिगार तुहाडे गुनाहां ते माफियां दे कलम फेर देवा नेक ते साले औलाद अता कर देवा ओ है कोई रिजक तलब करन वाला ओनू रिजक हलाल अता कर देवा ओ लोगो अल्लाह ते खुदा वासा लगांदे ने कदी रब दे दर ते आ ते सही ना कदी रात दा वेला होवे तू अपने परवरदिगार दे सामने अपना सर झुका ते सही ना बीवी सुती है बच्चे सुते ने मां सुती है बाप सुता है सारे घर वाले सुते ने सारे महल्ले वाले सुते ने तू अपना नरम बिस्तर छड़ करके वुजू करके अपने रब दे दर ते आ जा मेरा ईमान ते यकीन है ओ परवरदिगार तेनू खाली हाथ नहीं ना मोड़ेगा अल्लाह दे दर ते आ जा तौबा कर ले जो मंगना चाहना मंग ले ओ परवरदिगार ते हर वेले तेरे इंतजार च बैठा रहिंदा है कदों मेरा बंदा आए मेरे दर ते मैं उन्हें माफ कर देवा मैं उन्दे गुनाह ते माफियां दे कलम फेर देवा अल्लाहु अकबर कबीरा हजरात आई है नजरा मेरे पाक पैगंबर जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम आका एक दिन तशरीफ फरमाने रात दा वक्त आका आराम फरमा रहे ने नाल मां जी सैयदा सैयदा आयशा सिद्दीका रसी अल्लाह को ताला अल्हा भी आराम फरमा रही ने आका अलैहि सलातु वस्सलाम भी आराम फरमा रहे ने दरवाजे ते दस्तक होइए मेरे पाक पैगंबर फरमांदे ने आयशा देखते सही ना इतनी रात नू कौन आ गया है इतनी रात दा वक्त है कौन दरवाजा खटखटा रहा है माँ जी ने दरवाजा खोलिया एक बीबी खड़ी है जिदा नाम है खोला बीबी खोला खड़ी है ते आंदी है आयशा मैं इमामे कायनात नु मिलना चाहनी हाँ मैं इमामे कायनात दे नाल मुलाकात करना चाहनी हाँ इमामे कायनात दी प्यारी बीवी आयशा फरमांदियां ने बीबी चली जा आका आराम फरमा रहने तू सुबह आ जाइना इना कह के दरवाजा बंद कर दिता दरवाजा बंद कीता ते जाके लेट गईया ने थोड़ी देर बाद फिर दरवाजा खटकिया आका अलैहि सलातु व सलाम दी प्यारी बीवी सैयदा आयशा ने दरवाजा खोलिया फिर ओही गल्ला होइया दरवाजा बंद कर दिता मेरे पाक पैगंबर अलैहि सलातु व सलाम आराम फरमा रहे ने मां जी सैयदा आयशा आके लेट जांदियां ने
او کائنات دے لوگو مسلمانوں نوجوانوں, پھر دروازہ کھٹکے آقا فرمان دینے عائشہ بلا لینا کون آیا ہے, بار بار دروازہ کھٹکھٹا رہے ہیں بلا رہنا کون آیا ہے, تے پاک پیغمبر دی بیوی سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہ نے بی بی خولا نو بلا لیا اندر بلا لیا میرے پاک پیغمبر دے کولا کر کے بیٹھ گئیاں نے, مکالمہ ہو رہا ہے. آقا فرمان دینے بی بی کی گل ہے اینی رات نو میرے دروازے تے آ گئی ہے, کی گل ہے کی مشکل پریشانی پیش آ گئی ہے, تے بی بی آن دیئے سونے محبوبہ میرے خامد نے مینو ماں کہہ دیتا ہے, میرے خامد نے مینو بیوی دی جگہ ماں کہہ دیتا ہے, سونے محبوبہ ساڈا نکاح ٹوٹ گیا ہے, میرے بچے رو رہے نے, فلاں بچہ اتھے بہ کے رو رہا ہے, اپنی ماں دا انتظار کر رہا ہے. سونے محبوبہ اگر میرے ماں باپ زندہ ہوں دے تے میں اپنے والدین دے گھر چلی جان دی, سونے محبوبہ میرے بھائی تے زندہ نے لیکن تہانوں پتہ بھائی بھی کیسے ہوندے نے نا. اللہ اکبر کبیرہ, آقا فرمان دے نے بی بی چلی جا چلی جا, اجے اس بارے اللہ دی طرفوں کوئی حکم نہیں نہ آیا, اللہ دی طرفوں اندے بارے اجے کوئی آرڈر کوئی نہیں آیا. بی بی روندی روندی باہر چلی جان دی, ماں جی نے دروازہ بند کر لیا, بی بی دروازے تے ہی بہ گئی ہے, آمینہ دلال دی چوکڑ تے بہ گئی ہے, رب دے نال کالا ملا لیاں نے, سونے ربا سونے ربا میرے بچے رو رہے نے, میرے بچے میرا انتظار کر رہے نے, اللہ جی میرے والدین بھی زندہ کوئی نہیں, میں انہاں دے دروازے تے چلی جاواں, اللہ جی ہن کوئی آرڈر کرو نا میں کی کیتا جائے, میں کی کراں. بی بی رو رہی ہے چھم چھم رو رہی ہے, ادھروں اللہ پاک نے جبریل نو نازل فرما دیتا ہے, ماں جی دیکھ دیاں نے آقا دے پیشانی مبارک تے پسینہ آیا ہے, میرے پاک پیغمبر تے وحی آ گئی ہے, اللہ پاک نے وحی نازل فرما کے آمینہ دے لال نو آرڈر فرما دیتا ہے, سونے محبوبہ سونے پیغمبرا بی بی تیرے کول آئی سی, تیرے نال جھگڑا کر رہی سی, تیرے نال گلاں کر رہی سی, سونے محبوبہ اس بی بی نو بلا کے کہہ دے کہ اج تو بعد میں پروردگار نے اے حکم نازل فرما دیتا ہے, جیڑا اپنی بیوی نو ماں کہہ دے گا اون دا نکاح نہیں ٹوٹے گا. حضرات بی بی دے آنسو, آمینہ دے لال دی چوکڑ تے بہ کے بی بی رو رہی ہے, اپنی اکھاں چ آنسو بہا رہی ہے, پروردگار نے اس بی بی دے آنسواں دا مل اے پایا ہے, آمینہ دے لال دے نال لڑائی کر رہی ہے. اللہ نے قرآن دے اندر ایک سورت نازل فرمائی ہے جدا نام ہی سورت المجادلہ رکھ چھڑے ہے, یعنی جھگڑا کرن والی. حضرات رب دے در تے آؤ نا, رو رو کے اس رب نو پکارو, رو رو کے اس رب دے کولوں اپنے گناہاں دیاں معافیاں منگ لو. میرا ایمان تے یقین پروردگار خالی ہاتھ نہیں موڑے گا. اللہ دا قرآن اعلان فرما رہے ہیں, فرمایا کل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ ان اللہ یغفر الذنوب جمیعا انہ ہو الغفور الرحیم. اللہ ذل جلال ولی کرام اعلان فرما رہے نے, اللہ فرمان دے نے کل یا عبادی الذین اسرفوا, سونے محبوبہ انہاں لوگاں نو کہہ دیو جنہاں اپنی جاناں تے ظلم کیتے, اپنی جاناں تے زیادتیاں کیتیاں نے, جنہاں گناہاں دا ارتکاب کر لے آئے, انہاں لوگاں نو کہہ دیو لا تقنطوا من رحمت اللہ,
کہ اللہ دی رحمت تو نہ امید نہیں ہونا، پروردگار دی رحمت تو نہ امید نہیں ہونا۔ ان اللہ یغفر الذنوب جمیعا، او پروردگار ساریاں نو معاف کرن والا ہے، او پروردگار ساریاں دی توبہ قبول کرن والا ہے۔ حضرات میں گل کر رہا سا کہ صبح دا وقت ہووے، تہجد دا وقت ہووے، پروردگار دے در تے آ جاؤ تے معافیاں مانگ لو، کہ سرگی ویلے جو کوئی عابد ذکر دا راگ علاوے، سرگی ویلے جو کوئی عابد ذکر دا راگ علاوے، منہ منگیاں لے مراداں آپ خدا فرماوے۔ حضرات پروردگار دو عالم اپنے بندیاں نو اپنے در تے بلا رہے نے، آ جاؤ میرے بندے ہو، میرے در تے آ جاؤ۔ امام کائنات علیہ الصلوۃ والسلام فرمان دے نے، آقا دو جہان فرمان دے نے، سات بندے جنہاں نو اللہ کل قیامت والے دن اپنے عرش دا سایہ نصیب کرے گا، انہاں دے وچوں ایک او بندہ اے، ایک بندہ او وے جڑا تنہائی دے اندر رب نال کال ملا لیندا ہے، جڑا تنہائی دے اندر پروردگار دے نال کالا ملا لیندا ہے، اکھاں چوں دو آنسو کڈدا ہے، تنہائی دے اندر اپنے پروردگار دے کولوں اپنے گناہاں دیاں معافیاں منگدا ہے۔ آقا دو جہاں فرمان دے نے، کل قیامت دا دن ہوئے گا جتھے اللہ سات بندیاں نو اپنے عرش دا سایہ عطا کرے گا، اوتھے اللہ اس بندے نو وی اپنے عرش دا سایہ نصیب فرما دے وے گا۔ حضرات تنہائی دے اندر توبہ کرن دا فائدہ کیے، تنہائی دے اندر رب نال کال ملا لو، کل قیامت والے دن اللہ تہانوں اپنے عرش دا سایہ عطا کر دے وے گا۔ ابو سعید خدری رضی اللہ تعالی عنہ، مسلم دی روایت، ابو سعید خدری فرمان دے نے، ایک دن امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم آمینہ دلال علیہ الصلوۃ والسلام تشریف فرمانے، آقا علیہ الصلوۃ والسلام فرمان دے نے، صحابیو آؤ نا میں تہانوں پہلیاں امتاں دا ایک واقعہ سنانا، پہلیاں امتاں دا ایک واقعہ سنانا۔ ایک بندہ ہے جنہیں 99 قتل کیتے نے، 99 قتل کرن تو بعد دل دے اندر توبہ دا ارادہ لے کے جا رہے ہیں، دل دے اندر توبہ دا ارادہ لے کے جا رہے ہے کہ توبہ کرنی ہے۔ اللہ اکبر کبیرہ، چلدا چلدا ایک بستی دے اندر گیا، ایک بستی دے اندر گیا تے ایک آدمی نو پوچھدا، بھائی میری گل تے سننا، میں 99 قتل کر رہے نے، اے تے دسنا اللہ میری توبہ قبول کرے گا کہ نہیں؟ او آندا نہیں نہیں، جا چلا جا 99 قتل کر لے، اللہ تیری توبہ ہرگز قبول نہیں کرے گا، اللہ ہرگز تیری توبہ قبول نہیں کرے گا۔ انہوں غصہ آ گیا، انہیں انہوں بھی قتل کر دیتا ہے، 100 قتل پورے ہو گئے نے۔ ہن چلدا چلدا تھوڑا جا اگے گیا ہے، اگے جا کر کے ایک اور آدمی نو پوچھدا ہے، جی میں 100 قتل کر آیا ہاں، پروردگار دے دربار تے میری توبہ قبول ہوئے گی کہ نہیں؟ او بندہ آندا ہے، بھائی مینوں اینا علم کوئی نہیں، جانا فلاں بستی دے اندر چلا جا، اوتھے رب دے بڑے عبادت گزار رہندے نے، پروردگار دے بڑے عبادت گزار رہندے نے، جا نا اوتھے چلا جا تے اوتھوں جا کر کے مسئلہ دریافت کر لے۔ چلدا چلدا اگے اس بستی دی طرف جا رہا ہے، اجے توبہ دا ارادہ لے کے جا رہا ہے، دل دے اندر چھوٹا جا ارادہ ہے، ارادہ نہیں ارادی لے کے جا رہا ہے کہ پروردگار دے حضور توبہ کرنی ہے۔ رستے دے اندر موت آ گئی ہے، والا وَخِرَ اللَّهُ نَفْسًا اِذَا جَاءَ أَجَلُهَا دی صدا آ چکی ہے نا، اس دنیا تو رخصت کر گیا ہے، اس دنیا نو چھڑ کر کے پروردگار دے کول چلا گیا ہے۔ ہن فرشتے آ گئے نے، مسلم دی روایت، فرشتے آ گئے نے تے آ کر کے پروردگار دے حکم دے نال آئے نے۔ ایک فرشتہ آندا ہے، میں اینوں لے کے جانا ہے جہنم دے اندر لے کے جانا ہے، بندہ
بڑا گنہگار ہے، ساری زندگی رب دیاں نافرمانیاں کرتا رہا ہے، اینو میں لے کے جانا ہے۔ دوسرا فرشتہ بول کے آندا ہے، دوسرا آندا ہے توبہ دا ارادہ لے کے جا رہا سی، توبہ دا ارادہ لے کے جا رہا سی، میں اینو جنت دے اندر لے کے جانا ہے۔ اللہ نے ایک فرشتہ نازل فرما دیتا ہے، فرشتہ آ کے کی آندا ہے، آ کے آندا ہے او لڑائی نہ کرو، جھگڑا نہ کرو، پروردگار دی طرفوں آرڈر آ گیا ہے، اللہ دی طرف حکم آ گیا ہے، زمین ماپ لو، جدھروں آ رہے ہے وہ بھی ماپ لو، جدھر جا رہے ہے وہ بھی ماپ لو، جہے رستے دی طرف جا رہے ہے توبہ دا ارادہ لے کے جا رہے ہے، جہی بستی دی طرف جا رہے ہے اگر اس بستی دی طرف زمین کم ہووے، اگر اس بستی دی طرف زمین دا فاصلہ کم ہووے، اینو جنت دے اندر لے جایا جے، اگر ادھر زیادہ ہووے اینو جنت دے اندر نہیں بلکہ جہنم دے اندر لے جایا جے۔ اللہ اکبر کبیرہ، ادھر رب نے زمین نو اعلان کر دیتا، زمین تنگ ہو جا، تنگ ہو جا، تنگ ہو جا، ادھر زمین تنگ ہو گئی، جدو زمین ماپی گئی، جدو زمین دا معائنہ کیتا گیا، جیڑی طرف توبہ دا ارادہ لے کے جا رہا سی ادھر زمین کٹ ہوئی، اللہ فرماندے نے فرشتیو لے آؤ اس بندے نو جنت دا داخلہ عطا کر دے وو۔ تے صاحب دل کی آندا ہے، آندا ہے آ جا ہن کر لے توبہ، آ جا ہن کر لے توبہ، سچے دل نال بھائی آج نہیں تے کل یارا، موت ہے سر تے آئی، آ جا ہن کر لے توبہ، سچے دل نال بھائی آج نہیں تے کل یارا، موت ہے سر تے آئی، آ جا ہن کر لے توبہ، سچے دل نال بھائی آج نہیں تے کل یارا، موت ہے سر تے آئی، اور زندگی دی ٹور بندیا، زندگی دی ٹور بندیا، جانا ہی چھوڑ بندیا، زندگی دی ٹور بندیا، جانا ہی چھوڑ بندیا، قبران دے وچ پینا کر لے کچھ گور بندیا، قبران دے وچ پینا کر لے کچھ گور بندیا، اٹھنی اے میت تیری، اٹھنی اے میت میری، اٹھنی اے میت تیری، ہنجواں دے نال بائی اج نہیں تے کل یارا، موت ہے سر تے آئی، آ جا ہن کر لے توبہ، آ جا ہن کر لے توبہ، سچے دل نال بھائی اج نہیں تے کل یارا، موت ہے سر تے آئی، آ جا، آ جا ہن کر لے توبہ، سچے دل نال بھائی آج نہیں تے کل یارا، موت ہے سر تے آئی۔ حضرات زندگی دا کوئی نہیں نہ پتا ساواں والی ڈور کدوں ٹٹ جانی ہے، اس واسطے پروردگار دے سامنے آ جاؤ، اللہ دے در تے آ کے اپنے گناہاں دیاں معافیاں منگ لو، اللہ دے در تے آ کے پروردگار دے کولوں اپنے گناہاں تے معافیاں دے قلم پھروا لو۔ نا میں صدقے تے قربان جاواں، ایک دن امام کائنات علیہ الصلوۃ والسلام تشریف فرمانے، اپنے صحابہ کرام نو قبر دے بارے دس رہے نے، قبر دیاں وادیاں دا منظر دس رہے نے، قبر دیاں وادیاں عذاب جہنم دے بارے دس دے نے پے۔ ایک میرے آقا دا صحابی اے، جدو اینیاں گلاں سنیاں تے گش کھا کے زمین تے گر جاندا ہے، بے ہوش ہو گیا،
आका अलैहि सलातु वस्सलाम फरमांदे ने साथियो इनू उठा के इन दे घर दे अंदर छड़ आओ। घर दे अंदर छड़ के आ गए ने। हुण दो तीन दिन गुजर गए ने, उह सिहाबी नज़र नहीं आ रहा। आका फरमांदे ने सिहाबियो फलां सिहाबी नज़र नहीं आ रहा। जेड़ा अजाबे जहन्नम दा अजाबे कबर दा तस्किरा सुन के गश खा के गिर गया सी। फरमाया सोनिया महबूबा उते बीमार हो गया, उनू ते बीमारियां लाहक हो गईयां ने। आका चलदे चलदे उनके घर चले जांदे ने, जा करके देखदे ने जमीन ते लेटे है ते जिसम कमजोर तो कमजोर हो गया, दिन ब दिन कमजोर हुंदा जा रहा है, अगे नालों बड़ा ज्यादा कमजोर हो गया। आका फरमांदे ने की गल सिहाबिया की गल, बड़ा परेशान नजर आ रहे हैं, बड़ा बीमार नजर आ रहे हैं। आंदा सोने महबूबा सोने पैगंबरा बस अल्लाह दी तरफों बीमारियां लाहक हो गई हैं। आका फरमांदे ने बंदे ये ते दसना सच्ची सच्ची दसी, किते आप ता नहीं रब कोलों मंगियां बीमारियां, आप ता नहीं परवरदिगार दे कोलों बीमारियां दा सवाल कीता। आंदा हाँ हाँ सोने महबूबा मैं अल्लाह दे सामने हाथ उठा लै। मैं आख्या सोने महबूबा मैनू सोने रब्बा मैनू कबर दा अजाब ना देई, मैनू अजाबे जहन्नम कोलों बचा लै। जेड़े मैं गुनाह गलतियां कीते ने मैनू जिंदगी दे अंदर ही उन्हां गुनाह ते गलतियां दी सज़ा दे दे, मैं सदके ते कुर्बान जावा। आका फरमांदे ने सिहाबिया गल ते सुन नज़रा, आका फरमांदे ने सिहाबिया तू अल्लाह दे कोलों ए सवाल कीता, अल्लाह मैनू गुनाहां दी सज़ा दुनिया दे अंदर ही दे दे। मेरे सिहाबिया तू अल्लाह दे कोलों अपने गुनाहां दी माफी दा सवाल क्यों नहीं कीता। फरमांदे ने सिहाबिया अल्लाह दे कोलों तू मंगिया ते की मंगिया, अल्लाह मेरे गुनाहां दियां सज़ावां मैनू दुनिया दे अंदर ही दे दे, मेरी ये गुनाह दियां सज़ावां मैनू दुनिया दे अंदर ही दे दे। सिहाबिया तू ए क्यों नहीं मंगिया, अल्लाह मैं जेड़े गुनाह कर बैठा जेड़ियां गलतियां कर बैठा अल्लाह मैनू माफ़ फरमा दे, मैं वादा करना तेरे नाल इस तो बाद मैं गलती नहीं करांगा। आका अलैहिस्सलातु वस्सलाम ने भी तौबा इस्तगफार दा दर्स दिते। इमाम कायनात अलैहिस्सलातु वस्सलाम एक दिन दे अंदर एक मजलस दे अंदर 100 मरतबा रब्बुल आलमीन दे सामने अपने गुनाहां दियां माफियां मंगिया कर दे। हजरात ज़ीवकार तौबा करना इस्तगफार करना अंबिया अलैहिस्सलातु वस्सलाम दा शेव है। जनाबे आदम अलैहिस्सलातु वस्सलाम ते माँ जी हवा गलती हो गई है, शैतान ने वरगलाया, अल्लाह ने जेड़े दरख्त दे कोल आन तो मना कीता सी उस दरख्त दे कोल आके उस दरख्त दा फल खा लिया, शैतान ने वरगलाया, अल्लाह ने सजा की दीती जमीन ते फेंक दिता अपनी जन्नत तो निकाल दिता। जनाब आदम अलैहिस्सलातु वस्सलाम अपने रब दे सामने इल्तजामा कर रहे ने, अपने गुनाह की माफ़ी मंग रहे ने, अपनी गलती जेड़ी हो गई है उनकी माफ़ी मंग रहे ने। की आंदे ने, आंदे ने रब्बाना ज़लमना अनफुसना व इल्लम तगफिर लना व तरहमना लनकूनन मिनल खासिरीन। परवरदिगार जी असी अपनियां जानां ते जुलम कर बैठे हाँ, अल्लाह जी अपनी रहमत दे नाल साडे गुनाहां नूं माफ़ फरमा दे। जनाबे नूं अलैहिस्सलातु वस्सलाम अपने परवरदिगार दे कोलों सवाल कर रहे ने, अल्लाह मैं कश्ती दे अंदर बैठा, मेरे बेटे नूं भी हदायत दे दे, ओ कश्ती दे अंदर आ जाए। अल्लाह मैं अपने बेटे नूं बुला रहा, कश्ती दे अंदर नहीं आ रहा। अल्लाह फरमांदे ने नू मेरी गल सुन लै, तेरा बेटा ईमान नहीं लैके आया, एदा मतलब है तेरा बेटा तेरे विचों है कोई नहीं, तेरा बेटा तेरे खानदान चों है कोई नहीं। अगर तू दोबारा इस बात का सवाल किया तू खसारे पाने वाले दे विचों हो जाएगा। जनाबे नू ने
اللہ دیکھ گئے اپنا سر جھکا لیا تے توبہ کر لیے. نبی موسیٰ علیہ الصلوۃ والسلام نے ایک بندے نو مکہ مارے, وہ بندہ فوت ہو گیا ہے, وہ بندہ اس دنیا تو رخصت کر گیا, اس دنیا تو چلا گیا ہے. اللہ ذوالجلالہ ولی کرام دے سامنے جناب موسیٰ نے توبہ کر لیے نا, اپنے گناہاں دیاں معافیاں منگ لئی ہیں. میں صدقے تے قربان جاواں جتھوں تک جناب یونس علیہ الصلوۃ والسلام دا ذکر ہے, اللہ دے حکم نو چھڈیا ہویا اللہ دا آرڈر نہیں آیا, پھر بھی سفر کر کے اپنی قوم نو چھڑ کے جا رہے نے. اللہ نے مچھلی نو آرڈر فرمایا, مچھلی نے جناب یونس نو اپنے پیٹ دے اندر رکھ لیا, کچا ہی نکل گئی ہے نا. جناب یونس آندے نے لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین. حضرات انبیاء علیہ الصلات والسلام دی ذات معصومہ نے الخطا, پھر بھی پروردگار دے کولوں توبہ کر دینے پہ. آمینہ دلال ایک دن دے اندر 100 مرتبہ اپنے رب دے در تے آ کر کے, اپنے رب دے در تے آ کے اپنے رب نو یاد کرے کر دے. اور آمینہ دلال جناب صدیق اکبر رضی اللہ تعالی عنہ نے فرمایا کر دے, صدیق نماز دے اندر اپنے رب دے کولو دعا کرے کر. سونے محبوبہ کی فرمایا, اللہم انی ظلمت نفسی فاغفر لی مغفرتا من عندک ورحمنی انک انت الغفور الرحیم. نماز دے اندر درود شریف تو بعد جڑی دعا پڑھی جاندی ہے, آقا فرماندے نے صدیق پروردگار دے کولو اپنے گناہاں دیاں معافیاں نماز دے اندر بھی منگیا کر. حضرات ایک بندہ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے کول آ رہے ہے, غائبانہ کلمہ پڑھے ہے, تے میرے مدنی پاک دے علیہ الصلوۃ والسلام دے ہاتھ تے بیعت کرن آ رہے ہے. انج آ رہے ہے, چلدا چلدا بیت اللہ دے اندر آ گیا. گناہ بڑے کیتے نے, غلطیاں بڑیاں کیتیاں. آمینہ دے لال سامنے تشریف فرمانے, انہیں آقا نو پہچانیا نہیں جانیا نہیں, تے بیت اللہ دا طواف کرن لگ جاندا ہے. بیت اللہ دا ایک چکر لگایا, آقا اٹھ کے اُدھے کول آئے نے, ان دا بازو پکڑ لیا. آقا فرماندے نے, آن والے تیرا چکر لگانا قرآن و سنت دے مطابق نہیں. انہیں غصے دے نال ہاتھ چھڑایا تے دوسرا چکر شروع کر دیتا. آقا نے پھر ہاتھ پکڑیا, فرمایا تیرا چکر لگانا قرآن و سنت دے مطابق نہیں. انہیں پھر غصے دے نال ہاتھ چھڑایا, پھر طواف کرنا شروع کر دیندا. میرے مدنی پاک نے پھر ہاتھ پکڑ لیا, غصے دے اندر ہاتھ چڑا کے آندا, اے آن والیا اگر تو مینوں ایڈا سونا نہ لگدا ہوندا, اگر تو مینوں ایڈا پیارا نہ لگدا, میں تیریاں شکایتاں اپنے محبوب دے اگے کرنیاں سن. تے میرے پاک پیغمبر فرماندے نے, یہ تے دسنا تیرا محبوب کون ہے؟ آندا ہے میرے محبوب نے محمد صلی اللہ علیہ وسلم. میرے آقا مسکران لگ جاندے نے, آقا فرماندے نے, آن والیا کیا تو میریاں شکایتاں میرے اگے ہی کرنیاں سن, کیا تو میریاں شکایتاں میرے اگے ہی کرنیاں سن. انہیں جدو میرے آقا نو جانیا پہچانیا, میرے آقا نے ان دے نال مصافہ کیتا تے سینے لا لیا. آسمان تو جبریل آ گئے نے, آ کر کے آندے نے, سونے محبوبا جہد نال مصافہ کر کے کھڑے جے, یہ بندہ بڑا گناہگار ہے, بڑا خطا کار بندہ ہے, اندے گناہاں دی وجہ تو کل قیامت والے دن اللہ نے اندا سخت حساب لینا ہے. تے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اس بندے نو پیچھے ہٹایا. آقا فرماندے نے, آن والیا آن والیا مینوں وہی دے ذریعے دسیا گیا ہے, تو بڑا گناہگار ہے, بڑا خطا کار ہے, تو بڑے گناہ کیتے نے, تیرے گناہاں دی وجہ تو کل قیامت والے دن اللہ نے تیرا سخت حساب لینا ہے. تے او رو کے بندہ کی آندا ہے, رو کے آندا ہے, سونے محبوبا کل قیامت والے دن اللہ نے اگر میرے گناہاں دی وجہ تو میرا سخت حساب لیا, میں بھی کل قیامت والے دن اللہ دی رحمت دا حساب لواں گا. کل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ
ان اللہ یغفر الذنوب جمیعا انہو ہو الغفور الرحیم. اپنے رب دی رحمت تو نہ امید نہیں ہویا، اپنے پروردگار دی رحمت تو نہ امید نہیں ہویا. اسی وی رب دے کولوں دعا کر لئیے کہ رحمت دا دریا سایاں ہر دم وغدا تیرا، ایک قطرہ جے تو دے دیویں سانوں تے کچھ نہیں کٹدا تیرا. جے تو ویکھے ساڈے عملاں ولے تے کچھ نہیں ساڈے پلے، جے تو ویکھے اپنی رحمت ولے پھر بلے ہی بلے بلے. عدل کریں تے تھر تھر کمبل اچیاں شاناں والے، فضل کریں تے بخشے جاون ساڈے جے مکالے. آؤ نا اپنے رب دے در تے، آ جاؤ اپنے رب دے در تے، آ کر کے اپنے گناہاں دیاں معافیاں منگ لو. پروردگار ہر وقت پروردگار دو عالم نے اللہ پاک نے فرشتیاں نو آرڈر فرمایا، فرشتیو جاؤ نا ان دے دروازے تے لکھا آؤ کہ کوئی بندہ اینو اج تو بعد بدکار نہ آکھے، کوئی اینو گناہگار نہ آکھے. میں پروردگار دے کولوں اینے ایسی توبہ کر لئیے، میں اللہ نے ان دی توبہ قبول کر کے اینو جنت دا داخلہ عطا کر دیتا. حضرات اللہ دے در تے آ کر کے توبہ کر لو، دو آنسو بہا لو. خدا دی قسم زندگی دا نہیں پتا، پتا نہیں اگلے رمضان ملاقاتاں ہونی ہیں کہ نہیں. اس واسطے اللہ دے حضور معافیاں منگ لئیے، دعا کر لئیے کہ معافیاں دے قلم اج پھر اللہ سونے آ، معافیاں دے قلم اج پھر اللہ سونے آ. گل اے پسند تینوں ڈھیر اللہ سونے آ، غفلت اندر ساری عمر میں گزار لئی، سر تائیں گناہ لیا گھیر اللہ سونے آ. معافیاں دے قلم اج پھر اللہ سونے آ، گل اے پسند تینوں ڈھیر اللہ سونے آ. اللہ دے حضور دعا ہے کہ پروردگار دو عالم اس برکتاں والے رحمتاں والے مہینے دے اندر جو گزردا جاڑیا بڑی تیزی دے نال اللہ سانو اپنے گناہاں دیاں معافیاں منگن دی توفیق عطا فرمائے. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.